الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته أجمعين. محمد رسول الله والذين معه أشداء على الكفار قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. میرے مدنی کریم دے در اقدس تے سلطان زمن دے جھکویں دل بولویں دن ہوش نوابیاں دے کسے میں والڑے مکویں دن او دی نور نور تجلا شہباز پکھی اک چکویں دل او دی کالی کملی وچ حافظ اے بدکار تے مجرم لکویں او دی کالی کملی وچ حافظ بدکار تے مجرم لکویں دن. اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ گر چاند محمد ہیں تو ستارے ہیں صحابہ. اسی خادم آل محمد دے ساڑی جند تے جان حسین پتر براد راہ خدا لایا بہوں احسان حسین. اے یاد اج تائیں
اسا سنیاں نو تے جڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ ویسا ساڈا دین ایمان حسین ممتاز کفن تے لکھ ویسا ساڈا دین ایمان حسین علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں انہی کے نقشے قدم سے اصول بنتے ہیں مت پوچھ قدر و منزلت ان کے باپ دادا کی جن کی بچوں کی سواری رسول بنتے ہیں اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد اج دا اے عظیم الشان اجتماع جامعہ مسجد نورانی دے اندر نواب دی چک دے نوجوانہ نے بالخصوص محمد خرم شہزاد صاحب اور انہاں دے تمام رفقا جنہاں نے اس پروگرام نو سجایا ہے میں دل تو دعا کرساں کہ خالق کائنات انہاں دے گھراں نو شاد و آباد فرمائے انہاں نے اللہ تے اللہ دے رسول دا علم بلند کیتا ہے خالق کائنات انہاں نو پورے جہان دے اندر بلند فرمائے اور سٹیج دی زینت استاد العلماء فخر علاقہ محترم صاحبزادہ استاد محبوب حسین صاحب نقشبندی دامت برکاتہم العالیہ اور فخر اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد عابد جلالی صاحب خطیب جامع مسجد حاضہ اور نقابت فرائض بھائی محمد ظفر نقشبندی صاحب آپ نے بڑے اچھے انداز دے نال فرائض سر انجام دیتے نے اور نواب دے چک دی تمام غیور سنی عوام مسلمان خالق کائنات تمام دی حاضری اپنے دربار دے اندر قبول اور منظور فرمائے حضرات محترم گلاں بڑیاں ڈھیر ساریاں ہو چکی ہیں ہر حوالے نال لیکن میں کچھ گلاں تواڈے گوش گزار کرنی ہیں دعا کرو کہ خالق کائنات سن حضور علیہ السلام دے دین نال سچی محبت اور اس بے مثال اور لا زوال دین تے چل کے دوویں جہانہ دے اندر کامیابی عطا فرمائے ٹائم بھی کافی ہو چکا ہے سردی بھی بڑی ہے تے تسا بھی ہون تھوڑے تھوڑے محسوس ہوندا پیا بے نیندر دا غلبہ طاری ہوندا پیا بڑی مدت تو بعد تہاڈی ماشاءاللہ صاحبزادہ قاری محمد عمر صاحب اللہ پاک آپ نو سلامت رکھے اور دیگر جنہ دے میں نا نہیں چاہ سکیا تو حضرات محترم اے پاک مہینہ جمادی الثانی دا مہینہ ہے اس پاک مہینے دی 22 تاریخ نو خلیفہ بلا فاصل رونق کے بازار مصطفیٰ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی وفات دا دن ہے تو الحمدللہ اسی سنیاں حضور دے صحابہ دے بھی غلام حضور دی اہل بیت اطہار دے بھی غلام بلکہ ایک آدھ دے اندر صحابہ دا دامن ہے دوسری دے اندر اہل بیت دا دامن ہے واحد جہان دے اندر عقیدہ اہل سنت و جماعت کہ جڑے قرآن و سنت تے عمل کر کے اور حضور علیہ السلام دی ہر ادب حضور علیہ السلام دی ہر نسبت دا ادب اور احترام کر رہے ہیں تو میں اس حوالے نال بھی انشاءاللہ 2-4 گلاں عرض کرساں دعا کرو کہ خالق کائنات حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے بلند آواز نال آمین فرما لو حضرات محترم بھائی ظفر صاحب نے دبے لفظیں دے اندر بڑیاں ڈھیر ساریاں گلاں کیتیاں
لیکن کچھ لوگوں نو سمجھ آئیے تے کچھ لوگوں نو سمجھ نہیں آئی۔ کربلا دے حوالے نال بھی آپ نے بڑیاں اچھیاں گلاں کیتیاں۔ حضرت سیدہ طیبہ زینب پاک سلام اللہ علیہا آپ دے حوالے نال اور ابتدا دے اندر انہاں گلاں کیتیاں نے کوئی تہاڈی زندگی نال انہاں دا تعلق ہے کہ اج اس دین کو دور ہو چکے ہیں۔ واقعی اس بات دے اندر کوئی شک نہیں کہ دنیا دی ہر نعمت ساڈے کول موجود ہے، لیکن اس دے باوجود ساڈے کول سکھ کوئی نہیں۔ دنیا دی ہر نعمت ساڈے کول موجود ہے، لیکن اسی رات نو گانے سننے ہاں اور پھر کوئی پوچھے تا اسی جواب دینے ہاں کہ موسیقی روح کی، بولو موسیقی روح کی غذا ہے۔ وہ کیوں جا مسلمان ہے جیڑا آدھا کلوتا ہے موسیقی روح کی؟ حالانکہ قرآن مقدس کے اندر اللہ کریم نے فرمایا الا بذکر اللہ تطمئن لیکن آج ایسا اصل دین کو لو ہٹ چکے ہیں۔ دین دے نال ساڈا دور دور تائیں واسطہ بالکل کوئی نہیں رہا۔ ہر چیز دے اندر مسلمان ملاوٹ کیتی ہے، ہر چیز دے اندر مسلمان نے دو نمبری کیتی ہے۔ او روزی رزق کما کے اولاد نو کھوایا اس تے پھر جدو پچھلے پارے اولاد لتر مارے آدھا ہے استاد جی پتنی کیڑے گناہ نو نپی گیا ہے۔ جنہ لوگاں نے اولاد نو حلال کھوایا، حلال کمایا اور اولاد نو کھوایا، حالانتہ بھی اس اولاد دیاں داڑیاں سفید ہو گئیاں، ماں پیو دیوں نہ گستاخی تے بے ادبی حالانتہ بھی کدے نہیں کیتی۔ لیکن جنہ جو کسے پوچھیا سنا رشتہ ویکھنا ہے کہ بچے دی کتنی تنخواہ ہے، اسا کہ 30,000 ہے، اتو تلو ملا کے 70,000۔ حضرت جی آؤ تو تلو ملا کے 70,000 بنا لیندہ ہے، مڑگو اولاد جمسی تو بھی تو وفاداری ہو سی نا۔ اصل دین کو لو مسلمان ہٹ چکے، جیڑے لوگ حالاں تائیں بھی دین تے عمل کر دینے پہ دین تے چل رہے، اللہ دی ذات دی قسم ہے انہاں دا اے جہان بھی کامیاب ہے، انہاں دا اگلا جہان بھی کامیاب ہے۔ پریشان ہوا لوگ کہ جیڑے 70,000 دے دیہاڑی لا کے آندے تے پھر بھی رات نو انہاں نو نیندرہ لیاں گولیاں لینیاں پوندیاں تے جنہ 5 نمازہ پڑھیاں حلال دی کمائیے تے او تا رات جدو 4 پائی تے سر رکھ دیں سورت یاسین حالت مکمل نہیں پڑھ رہا دے، پہلے انہاں فرشتے آکے دے تھپ کے سما چڑیں دل، نماز فجر بھی ادا کریں دل، نہ انہاں لوگاں دے کدے بلڈ پریشر ہائی ہویا تے نہ انہاں دی کدی اولاد انہاں دی وفاداری کیتی ہے۔ اس واسطے حضرات محترم رب دین بھیجن والا میرے سونے مصطفیٰ تے دین نازل ہویا، تساں اندازہ فرماؤ کہ دین ساڑھے تائیں پہنچے، اس دین تے دین والیاں دا خرچہ کتنا ہویا، اس دین تے انہاں دا خرچ کتنا ہویا۔ آسان تا مل گیا مفت، تھالیے چ رکھ کے مل گیا، انہاں سے دا مذاق نہ بنائیے تو ہو رسی کے کرائیں۔ شادیاں ہوندی پئیاں تے ساڈی مرضی نال، نکاح ہوندے پئن تے ساڈی اپنی مرضی نال، حالت شادی دے ڈیٹاں رکھیاں گئیاں تے 6 مہینے پہلے پرات کٹیونی شروع ہو ویندی ہے، اور اتنی بلند آواز نال گانا واجا کے نال والے ہمسائے بیچارے پریشان ہو ویندے، اور اکثر بعض اوقات جدو عشاء دی نماز پڑھی جا رہی ہوندی ہے اتے گانے دی آواز مسجد چی آندی پئی ہوندی ہے، اور مرد و خواتین اکٹھے ہو کے گانے بجانے سن رہے ہیں، اللہ دی ناراضگی آ رہی ہے، اللہ دے رسول دی ناراضگی آ رہی ہے، تے پھر جدو گھر وسدے نہیں اس لیا دن استاد جی ہن کوئی تویز لکھو، ہن کیا کرو استاد جی تویز لکھو، اس لئے استاد غریب دا تویز تیرے تے کیڑا اثر کرے۔ حالتائیں بھی ملک صاحب او جھگے آباد ہیں، او جھگے حالتائیں بھی کامران اور کامیاب ہیں کیڑے کہ جڑی شادی دی ڈیٹ رکھ دیں تے 2 دیہاڑے پہلے لک شریف پڑھا لیں دیں، کلمہ شریف پڑھا لیں دیں، رات نو میلاد کرا لیں دیں، اللہ کریم انہاں دے گھر بھی آباد کریں دے، اللہ کریم انہاں دے گھر نو شاد و آباد بھی کر دے۔ تو اس واسطے حضرات محترم اللہ کریم نے قرآن مقدس کے اندر ارشاد فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، اللہ کریم فرمایا
کہ مومنہ تے میں احسان کیتا ہے. یا مولا تعالیٰ کیڑا احسان کیتا ہے؟ فرمایا میں تو اپنی عزت والا عظمت والا سونا مصطفیٰ کریم عطا فرمایا. حضرات محترم، میرے آقا امام الانبیاء سید الانبیاء جدوں اعلان نبوت فرمایا مکہ دی سرزمین جدوں میرے نبی نے اعلان نبوت فرمایا پہاڑی تے سارے انہوں اکٹھا کیتا ہے. او لوگ آگئے جڑے صادق بھی آکھنا لے آئیں، جڑے امین بھی آکھنا لے آئیں، جڑے ہاتھ بھی چمنا لے آئیں. انہوں نے میرے نبی نے جدوں بلایا نا تے پہلی تبلیغ کیتی ہے. میرے نبی نے فرمایا پڑھ لے لا الہ الا اللہ محمد رسول اللہ. اے جڑے جھوٹے خدا تسا بنائے ہوئے جنہ دی اللہ تو علاوہ عبادت کریں دے ہو، فرمایا اس نو چھوڑ کے ایک وحدہ لا شریک دی عبادت کرو. کہ فرمایا ایک وحدہ لا شریک دی عبادت کرو. اور میرے نبی نے فرمایا کہ میں اللہ دا آخری رسول ہاں، میں ختم نبوت دا تاج تے سیرا پا کے آیا. لا نبی بعدی، فرمایا میرے تو بعد نبی بھی کوئی نہیں آونا. اور اسے گل دا پرچار آج 14 صدیاں تو بعد فیض آباد دے دھرنے دے اندر ویل چیئر تے بان والے بابا خادم حسین رضوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت اسے گل دا اعلان کیتا ہے. یا رسول رسول حضرات محترم، ایک دین انجے نہیں آ گیا اساں ان دین دا مذاق نہ بنائیے تو ہو رساں آج ہر طریقے نال دین دا مذاق اڑایا جا رہا ہے. اور یقین جانو اللہ معاف فرمائے، اللہ معاف فرمائے، اللہ معاف فرمائے. آج صرف نہ لین جو کے رہ گیا، وگرنہ آج ازانہ تو علاوہ ذرا تلا ہو کے ویکھیے اپنے آپ کو خوف آندہ ہے کہ وحدہ لا شریک پچھلیاں امتاں جیڑے جیڑے گناہ اسا پہ کرینے آئے او گناہ کریں دے آئے تے سویرے انہاں دے متھیاں تے لکھے ہوندہ ہا، سویرے انہاں دے دروازیاں تے لکھے ہوندہ کہ حضرت اور راتی فلانا چاند چاڑے آئے، حضرت اور رات انہوں فلانا گناہ کیتا ہے. اے تسان شکریہ ادا کرنا چاہیے خالق کائنات دا کہ اللہ کریم نے ساڑیاں شکلیں ہی نہیں بگاڑیاں صدقہ حسین دے نانے محمد عربی سرکار دا. ورنہ سا حالت تا کوئی نہیں چھوڑی کھلوتے. یہ آن جہاں دا ساڑے کولے ڈورو آیا ہے، ساڑے نوجوانہ دیاں راتاں کیویں پئیاں گزر دیاں. اے ملت دے نوجوان راتی کے کریں دے سم پاؤں دین، لیکن اس دے باوجود عذاب الہی نازل نہیں پہ ہوندہ. اس دی مین وجہ ہے کہ میرے پاک نبی نے دعا کی تھی مولا میری اس امت نو زمانے دے اندر رسوا نہ کریں، جیڑا کچھ کرنے چار دیواری دے اندر کریں. اس واسطے اگر بندیاں تو کامیابی چاہنا ہے ایک دے اندر اللہ دا قرآن نہ پلے، دوے دے اندر محمد کریم دا فرمان نہ پلے. حضرات محترم، بڑی مدت ہو گئی ہے تواڈی زیارت کان میں بھی سکیا ودا ہو بھیا سونے سونے چہرے دی زیارت ہو سی. اللہ کیتا ہے ہو ہی گئی. میں نو بیلا بھی یاد ہے 2007 دے وچ آیا ہو استادہ دی مسجد بے بے کے تھک پیا ہو. جس لئے نعت خان پڑھ رہے ہیں اس لئے میں ٹائم دیتا نہیں ہوگی 10 تو 15 منٹ. تو ہون تو ماشاءاللہ تجربہ اتنے کو گیا اتھو جہاں دا میں نکلے او پورا علاقہ پھر کے ہون ظفر بھائی دل نہیں کریں دا فضائل بیان کرن واسطے، ہون دل کریں دا اس امت دے رو ویک کے کہ ہون انہاں لوگوں نے کوئی تھوڑے تھوڑے مسائل دسیے، انہاں فضائل تا بہت سن لیں، فضائل بہت سن لیں. حضرت جی یہ حقیقت گل ہے کہ 70 سال 80 سال 100 سال اس دے بعد حضرت اور دی طبیعت خراب ہو گئی ہے. ہون پانی چمچیاں نال پہ گتیں دن دیاں دیاں پچھوں بابے اور دے سیر اتا کرو پانی اندر نہیں پہ ویندا، اس سیر اتا کریں دنوں چمچ نال پانی گتیں دن او مڑ منہ دے رہوں باہر آ ویندا. اس لئے فرشتہ کھلوتا ہوندا ہے وہ آدھا حضرت اور جیڑا پانی پیونا ہوئے نا آ بس کرو. ہون اس ویلے حضرت یہ تیرا حرام دا کمائے ہویا پیسہ 2 نمبری نال کمائے ہویا تیرے دھندہ تیرے کوٹھیاں تیرے مکان یہ تیرے کسے کام دے نہیں. تیرے کام او آونا ہے جیڑی زندگی تو اللہ تے اللہ دے رسول دے طریقے دے مطابق گزاری ہوئی اسی. کیڑے کیڑے مار تے نواب اگر ان پیسے نال استاد جی اگر زندگیاں بچ دی ہوں دیا تو چاچا نواز شریف پھپھی کلثوم نو کدائیں مرن نہ دیندا.
ساڑھے کول کئی مثالہ ہیں ایسے ایسے لوگ، سکندر جب چلا دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے، اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے۔ ہاں جی، کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در کے، میرے مولا تیری مرضی جسے چاہے جدھر کر دے۔ مک ونجنے میلا زندگی دا اس قدر تائیں لگیا رہنے، جڑا فجری خیر دا چڑھدا ہے اس اوڑے کی شام نو لہنے، فجر تو لے کے دوپہراں تائیں سنگتاں دا اٹھنا بانے، چوتھے روز حیات تا سجنا نو اسا یاد بھی کوئی نہیں رانے۔ حضرات محترم توجہ فرماؤ، میرے آقا امام الانبیاء سید الانبیاء دے غلاماؤ، میرے پاک نبی دا کلمہ پڑھن والے آؤ مکہ شریف۔ میرے آقا امام الانبیاء نے جدہ اعلان نبوت فرمایا ہے، ہاتھ چمن والے پتھر پہ مریں دل۔ میرے آقا امام الانبیاء نال زیادتیاں پہیاں تھیں دیاں، آج جویں لبیک دا مارا نارا مارنا نا زیادتیاں پیوں دیاں، کدائیں جیل دے اندر پہ نہ پہ دل، کدائیں مولویاں نو کوڑے پہ مریں دل، لیکن اللہ دی ذات دی قسم اے جہان ختم ہو ونجنے، کل بھی دین تخت تے ہاں، آج بھی دین تخت تے ہے، قیامت انشاءاللہ دین تخت تے رانے۔ جیڑے میرے آقا امام الانبیاء سید الانبیاء دے دین تے چلن والے، کل بھی انہاں دی بادشاہی آئی، آج بھی انہاں دی بادشاہی آئی، انشاءاللہ قیامت والے دھڑے بھی انہاں لوگاں دی بادشاہی تے حکمرانی ہونی ہے۔ مکے دیاں گلیاں میرے آقا امام الانبیاء اعلان نبوت کریں دے ودے، انہاں مکے والے لوگاں نو آدے ودے لوگو پڑھ لیو لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ میرے آقا امام الانبیاء طائف دی بستی دے اندر گئے، انہاں لوگاں نو کلمے دی دعوت پیش کیتی ہے، اپنی ختم نبوت دا مسئلہ انہاں لوگاں نو سمجھایا ہے۔ جدو میرے آقا امام الانبیاء طائف دے بازار دے اندر گئے، میرے پاک نبی قرآن دی تلاوت کریں دے ویندے ہیں، یاسین والقرآن حکیم۔ انہاں لوگاں نو قرآن چنگا نہ لگا، مشرک نو قرآن چنگا نہیں لگدا، مرتد نو قرآن چنگا نہیں لگدا۔ جدا انہاں لوگاں نے قرآن سنے ہیں، میرے آقا امام الانبیاء دے سامنے آ گئے، میرے پاک نبی نو پتھر پہ مریں دے، کوئی میرے نبی دی پیشانی دے اندر پتھر پہ مریں دے، کوئی میرے پاک نبی دی چھاتی دے پتھر پہ مریں دے۔ انہاں بدماش پتران دیاں بدماش ماواں اپنے پتران نو آدیاں اپنی جھولیاں پتھر نال بھر لیو، سدھا محمد کریم دی پیشانی دے اندر پتھر مرے آئے۔ میرے پاک نبی دا ایو دین بیان کریں دے ودے آئین، یا قرآن بیان کریں دے ودے آئین۔ حضرات گرامی، میرے آقا امام الانبیاء انہاں لوگاں دے پتھر جھل جھل کے وجود مبارک لولوان ہو گیا ہے، زخمہ نال چور ہو گئے۔ میرے پاک نبی امام الانبیاء ایک درخت نال اوٹ لا کے بہ رہے۔ حضرات گرامی، اللہ کریم نے جبرائیل نو بھیجیا ہے، فرمایا جبرائیل پہاڑاں والا فرشتہ گن ونج۔ حضرت جبرائیل پہاڑاں والا فرشتہ لے کے آیا کھلوتا ہے، عرض کرتا ہے یا رسول اللہ، اللہ کریم نے اس فرشتے نو بھیجیا ہے، انہاں دعا پہاڑاں نو آپس دے اندر ملا کے انہاں طائف والے لوگاں نو ریزہ ریزہ کر دیوائے، جنہاں طائف مصطفیٰ نو تکلیفاں دیتیاں، جنہاں طائف مصطفیٰ دی پیشانی دے اندر پتھر مارے، نواب دی چک دی جامع مسجد دے اندر آ کے اللہ دا دین سنن والیا توجہ فرما۔ جدو جبرائیل نے عرض کی تھی، میرے آقا امام الانبیاء نے فرمایا والوان جبرائیل کیوں یا رسول اللہ؟ فرمایا انہاں لوگاں میری تکذیب کیتی ہے، انہاں لوگاں نے میں نے پتھر مارے۔ میرے پاک نبی نے فرمایا جبرائیل میں انہاں لوگاں واسطے زحمت بن کے نہیں آیا، میں تا انہاں لوگاں واسطے رحمت للعالمین بن کے آیا۔
فرمایا میں انہاں لوگاں واسطے رحمت للعالمین بن کے آیا۔ حضرات محترم میرے آقا امام الانبیاء جدہ مکے دے اندر تبلیغ کی تھی ہے، ایویں نہیں دین پھیل گیا، بڑیاں محنتاں دے نال، بڑیاں مشقتاں دے نال، ہولی ہولی کر کے صحابہ اکرام میرے پاک نبی دے دامن دے نال لگ دے رہے نا۔ کدے حضرت سیدنا فرمایا کہ بلال پیاں دے، کدے حضرت صہیب روح میں چل کے پیاں دے، کدے حضرات محترم صحابہ اکرام، حتیٰ کہ میرے پاک نبی امام الانبیاء بیت اللہ دے اندر بیٹھے ہوئے، بیت اللہ دے سائے دے وچ بیٹھے ہوئے، میرے پاک نبی نے ویکھیا ہے حضرت عمر تے ابو جہل دوئے ماما بنیا، ہتھاں دے اندر ہاتھ پا کے مکے دیاں گلیاں دے اندر چل دینے پے۔ میرے آقا امام الانبیاء دی نگاہ حضرت عمر تے پئی، میرے پاک نبی نے بیت اللہ دے سامنے اپنی زلفاں کھلار کے بیٹھے دعا کی تھی، مولا اگر تو چاہنا ہے تیرا دین پھلے، اگر تو چاہنا ہے تیرے دین دیا شجرہ جڑیاں مشرق تو مغرب شمال تو جنوب تائیں پھیل ونجل، مولا مہربانی کر یا دین تے اسلام تے عمر نو لیا یا ابو جہل نو لیا۔ اللہ کریم نے میرے محمد کریم دی دعا نو قبول فرمایا ہے۔ اللہ کریم دے دربار دے اندر میرے پاک نبی نے دو نام پیش کی تھے، عرض کی تھی مولا اگر عمر میرے نال وفادار ہوئے، اگر ابو جہل میرے نال وفادار ہے، مولا تو دے نام میں پیش کر چھوڑے جیڑا تین پسند ہے وہ میری خدمت دے اندر بھیج دے۔ میرے اللہ نو عمر دا نام چنگا لگا ہے، عمر پسند آیا ہے، اللہ نے عمر میرے نبی دی خدمت دے اندر پیش کیتا ہے۔ ایک باری بلند آواز نال سبحان اللہ۔ حضرات محترم حضرت سیدنا فاروق اعظم آپ جناب والا ابو جہل نے میٹنگ کی تھی ہے، کونے تو ہاڑے چو جڑا محمد کریم دا سر تن تو جدا کرے۔ حضرت فاروق اعظم پاک نے آکھا ابو جہلا اے کم میں کرے سا، میں محمد کریم دا سر تن تو جدا کرے سا، وہ کیا چنگے گھر دے اندر تیری شادی کی تھی ویسی اور تن مال تے متا دیتا جائے گا۔ حضرت عمر تلوار چاہیے، میرے پاک نبی دے آستانہ پاک وال چلے، رستے دے اندر حضرت نعمان صحابی ملے، پوچھے عمر کدے پیوین ہے، وہ کیا میں تو آڈے محمد کریم دا سر تن تو جدا کرن واسطے چلیا۔ صحابی رسول آدھے اے عمر تیری بہن بھی مسلمان ہو گئی ہے، تیرا بہنوئی بھی مسلمان ہو گیا ہے، وہ بھی محمد کریم تے ایمان لے آئے، پہلے اپنی بہن نو قتل کر، پہلے اپنے بہنوئی نو قتل کر۔ حضرت فاروق اعظم جد آئے، حضرات محترم دروازے تے آئے، اگو بہن تے بڑویا دوئے قرآن پہ پڑھ دے آئے، تاہا ما انزلنا علیک القرآن لتشقا۔ دو میاں بیوی کے پہ کریں دے ہیں، اچھی بولو، آج ایسی میاں بیوی رل کے بیوی تاسی کے کریں دے علیحدہ علیحدہ سسٹم لگے ہوئے ہوندے، پیکیج لگے ہوئے ہوندے، اللہ اللہ تے خیر ہے۔ استغفر اللہ۔ قرآن جیڑا او تبا سن برکت واسطے ہی رہ گیا ہے۔ جس لئے بچی نو والا ودا کرنا ہوئے پورے 6 مہینے ڈھول کی کوٹ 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 کے اور 90,000 2 لاکھ انہاں کجرانو بک کر کے لیا، انہیں پیسے استاد ہی سٹیں دے تھک دے ہی نہیں۔ جس لئے نکاح دی واری آن دی اس لئے 2 بندے اوتھے کھلوتے اندر مشورہ کریں دے، ترائے اوتھے کھلوتے اندر مشورہ کریں دے کہ استاد نو آکو ہوئے ہاتھ آئے تو ساڑی پوزیشن بنی کھلوتی۔ کئی باری ہوئے اے ونجیندہ نکاح تے بڑے بڑے پیسے ایسی خوش ہوئے بیٹھے ہونے استاد جی بے کنجرانو اتنے دیں دے پن پتنی سانے کتنے دے سن جدہ ساڑی باری ہوئے آتے ہیں استاد جی ہاتھ اے تا دین تے اسلام تے نکاح دی ویلیو رہ گئی ہے سب مسلمانہ کو۔ اگو غازی علم الدین تھوڑے جمنے، اگو سلطان باہو تھوڑے ہی جمنے۔ حضرات محترم قرآن رہ گیا صرف برکت واسطے، قرآن رہ گیا ستھیں صرف ایمان واسطے، قرآن رہ گیا صرف قسمہ واسطے،
لیکن خدا دی قسم صحابہ کرام دی ٹائم مختصر ہے، میں تن صحابہ کرام تے صحابیات دی گل سنائیا کہ قرآن نالوں نہ پیار کتنا کیتا ہے، قرآن نالوں نہ لوگاں محبتاں کتنیاں کیتی ہیں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ آباد دی حیدری۔ وقار توجہ فرماؤ میرے آقا امام الانبیاء سید الانبیاء دے غلاموں دو میاں بیوی کے پہ کریں دے آئین، اللہ دا پاک قرآن پہ پڑھ دے آئین۔ تاہا ما انزلنا علیک القرآن لتشقى، اے قرآن نورانی شیشہ تے جڑا حق دارا دکھلاوے، جو کوئی سنو پڑھ کے عمل کماوے، او تا سدھے جنت جاوے۔ حضرات گرامی خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ جڑا آپ دی 4 سال دی عمر مبارک ہوئی ہے، جناب والا آپ دی ماں پہ یادی آپ دے خامد نو ہن ساڈا بیٹا 4 سالاں دو ہو گیا ہے، اس نو جناب والا انگل دے نالا اس نو وان کے مدرسے دے اندر پہنچا تاکہ اتے اللہ دا پاک قرآن پڑھے، تاکہ محمد کریم تے نازل ہون والی کتاب دا حافظ بنے۔ خواجہ قطب الدین بختیار کاکی دے والد محترم آپ نو نال لے کے مدرسے دے اندر گئے، استاد دے سامنے بہائے، جڑا استاد دے سامنے بیٹھے آپ نے فرمایا پڑھ پترا بسم اللہ الرحمن الرحیم۔ آپ نے بسم اللہ پڑھی ہے، سورت فاتحہ پڑھی ہے، آپ نے جناب والا پہلا سپارہ مکمل سنایا ہے، والا دعا سپارہ مکمل سنایا ہے، 3 4 5 6 7 8 9 جدہ 10 سپاریاں تے آپ پہنچے، استاد نے فرمایا حضرت جی میرے نال مذاق کرن واسطے آئیو، اے تو آڈا بیٹا تا حافظ قرآن ہے، لہذا میرے کول کیوں لے آئیو؟ آپ نے عرض کی تھی استاد جی ابا بھی سچا ہے، تساں بھی سچے ہو، تساں اس واسطے سچے ہو جب میں قرآن تو سنیں دا پہ ہے، میرا ابا اس واسطے سچا ہے جب میں حافظ قرآن کوئی نہ۔ استاد پوچھتا ہے بیٹا اے تو قرآن حفظ کیوں پہ سنے نہیں؟ عرض کی تھی استاد جی میری اماں 16 سپاریاں دی حافظ ہے، جدہ میں ماں دے شکم دے اندر اللہ کریم نے میرے وجود دے اندر رو پائیے، میں اٹھیں دیاں باندیاں سون دیاں ہر ویلے سن دا رہا ہے، میری ماں اللہ دے پاک قرآن دی تلاوت کریں دی آئی۔ استاد جی میری اماں 16 سپاریاں دی حافظ آئی، جدہ میں ماں دی جھولی دے اندر آیا میں سن دا رہ گیا ہے، میری ماں اگر میں جھولا جھولایا تا قرآن دیاں لوریاں دیں دی آئی، اگر میری اماں دودھ پیوایا تا قرآن دیاں لوریاں دیں دی آئی، اگر میری ماں ناشتہ تیار کریا قرآن دیاں لوریاں دیں دی آئی۔ استاد جی میں 16 سپارے اپنی ماں دی جھولی دے اندر حفظ کی تل، اگر میری ماں پورے قرآن دی مکمل حافظ ہویا اج میں بھی مکمل قرآن دا حافظ ہوں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، اللہ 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 اکبر کبیرہ۔ حضرت سیدنا فاروق اعظم پاک نے سنے جاگ دے بیٹھو کر بلند آواز نال سبحان اللہ سنائیو، سبحان اللہ، ماشاءاللہ۔ حضرت سیدنا فاروق اعظم نے دروازے تھے پوچھے کون؟ آکے عمر، اور جب عمر دا نام آئے بہنوئی ڈر گئے، اپنی بیوی نو آکے برائے تیرا تواڈی ماں ہی ہکوے تواڈا پیو ہی، جس ماں دا دودھ اس پیتا ہے اسے ماں دا دودھ توئے پیتا ہے، تے لوہے نو لوہا کا پیندہ ہے ہن توں جانتے یار ہوئی تے ویندے پین اندر، ہو سکا کوئی گل نہیں، میں بھی سچی ہاں، جیڑی کتاب پڑھ دی بیٹھی ہے وہ بھی سچی ہے، جیڑے سونے دا کلمہ پڑھیا وہ بھی سچا ہے، تے جیسے رب دین بھیجیا ہے بھیجن والا رب بھی سچا ہے۔ اس کا کہ لوائی کوئی نہیں، تو دروازہ کھول، دروازہ کھلے۔ حضرت فاروق اعظم پاک بہن تے پہلے سوال کی تکے پہ کریں دی ہیں، اس کا کہ قرآن پہ پڑھ دیا، اس کا کہ مسلمان ہو گئی، اس کا کہ ہاں ہو گئی ہیں۔
اس آکھیا کسی اور مسلک تے دین دا نا چلائیں اس آکھیا میرے محمد دے مذہب دے اندر جھوٹ بولنا حرام ہے اس آکھیا تن پتہ کوئی نہیں میں کلمہ پڑھن والے نو تو قتل چا کرے نا اس آکھیا عمر میں قتل ہوواں یا بچہ لیکن میں جھوٹ اس آکھیا مڑ چھوڑ دے اس آکھیا واتے کلمہ چھوڑن واسطے تاں آپ پڑھے ہی کوئی نہیں اس آکھیا چھوڑنا پوسی فرمایا نہیں ہن میں سونے مصطفیٰ دے ہاتھ دے بیٹھی ہاں میں اپنی جان تا دے سکتی ہاں لیکن کملی والے دا دتو یا ایمان نہیں دے سکتی اس آکھیا کام خراب ہوئے جی فرمایا ہون دے آباب دی وقار حضرت فاروق اعظم پاک ہاتھ دے اندر تلوارے ہاتھ دے اندر درہ چاہے بھین نو مارن لگ پین مرین دیاں جدا فاروق اعظم پاک تھک پین بھین نو پیا دل کیڑا نشہ پیتی پئیے کیڑی میں پیتی ہیں جمع عمر کولوں تا وڈے وڈے ڈر ویندے آئین اسا کیا میں ڈرن والی نہیں آ کیونکہ میں بھی سچی ہاں کلام بھی سچا ہے میرا محمد جوان بھی سچا ہے پروردگار بھی سچا ہے حضرت فاروق اعظم پاک جدا مرین دے رہے مار کے تھک پین بھین نو دل نہیں میری بھینا او قرآن تا گھنا جڑا پڑھدی بیٹھی آئے او قرآن تا بھلا میں سنا سکیا عمرہ اے قرآن پاکے تو حالے تئی نہ پاکے پہلے غسل کرا کپڑے پایا اس کے بعد میں تل قرآن سنے سا آج جناب والا کاری عمر دراز قرآن پڑھے لوگا دل سبحان اللہ آج مصر دا کاری قرآن پڑھے لوگا دل سبحان اللہ لیکن حضرت عمر فاروق دی بھین ڈائریکٹ میرے نبی دی مریدنی آئی جڑا اس نے قرآن پڑھے آئے اللہ جانے کیڑی کیفیت ہونی ہے حضرت فاروق اعظم سامنے بیٹھے ہوئے آئین بھین نے جڑا قرآن پڑھے آئے حضرت فاروق اعظم پاک دیا اکھا چواسو جاری ہو گئے آپ نے فرمایا بھینا ہن قرآن نو اتھائی ٹھپ دے ہن عمر او دو قرآن سن سی جدو محمد کریم دا چہرہ سامنے موجود سبحان اللہ ہو سکا میں نے گنوائی سونے محمد کریم دی طرف حضرت فاروق اعظم پاک اپنا کپڑا اپنے گلے دے اندر پایا ہے اتھے جناب والا میرے نبی نے زلفہ بکھیر کے بیت اللہ دے سامنے کھلو کے دعا کی تھی مولا میں نے عمر دے دے مولا میں نے عمر دے دے حضرت فاروق اعظم ہاتھ دے اندر ننگی تلوارے آپ دیا اکھا چو خونے لڑ کھڑان دی چالے طبیعت دے اندر غصہ ہے جدو حضرت زید بن ارکم دے گھر میرے محمد کریم موجود ہیں میرے نبی دا غلام سامنے پارا دیں دا کھلوتا ہے جدہ حضرت عمر نو ویکھیا ہے عرض کی تھی یا رسول اللہ عمر پیان دل میرے پاک نبی نے فرمایا ہو میرے صحابہ اے عمر نہیں پیان دا توڑے محمد دی دعا پیان دیئے فرمایا توڑے مصطفیٰ کریم دی دعا پیان دیئے حضرات محترم ایک موقع تے میرے آقا امام الانبیاء سید الانبیاء بیت اللہ دے سامنے تبلیغ پہ کریں دے ابو جہل آئے ان بڑی تکلیف ہوئی ہے ابو جہل نے آکے میرے مصطفیٰ کریم دی بھی عزتی کی تھی ہے میرے نبی نال گلہ کی تھی ہے حضرات محترم میرے پاک نبی پریشانی دے عالم دے اندر اپنے گھر آئے میرے نبی دا چاچا حضرت عباس آپ جدو سفر تو آئین شکار تو واپس آئین آپ واقعی چودھری آئین تے جدو چودھری مکے دیاں گلیاں دے اندر چلے دو سوانیاں لگیاں میں دیاں آئین دو عورتاں لگیاں میں دیاں آئین انہاں میڑا مارے آئے انہاں کیا وڈا چودھری بن کے مکے دیاں گلیاں دے اندر چل رہے تیرے بطری محمد کریم دی ابو جہل نے انسلٹ کی دیاں آئے پہلے او دے کھلو تا بدلہ لے لے وال چودھری بن کے مکے دیاں گلیاں دے اندر چلے حضرت عباس جدو ایک گل سنی اپنے گھر پہنچے آپ نے اپنی بیوی کو نو پوچھا ہے آج میرے بطری محمد کریم نال کے بڑے آئے ہو سکیا آج محمد کریم دی توہین کی تھی ابو جہل لوگا دے سامنے تے محمد کریم اپنے گھر دے اندر بیٹھے بڑے پریشان ہیں کہ آج میرا بھی کوئی ہویا جڑا ابو جہل دے کولو بدلے لیا حضرت سیدنا امیر حمزہ پاک نے جدو ایک گل سنیے تے فوراً آپ ابو جہل دے گھر گئے لیکن ابو جہل اتھے نہیں ملیا پتہ چلے آئے کہ ابو جہل جناب والا بیت اللہ دے کول بیٹھا ہے تکیہ لا کے میرے پاک نبی دا چاچا امیر حمزہ جدو گئے آپ نے فرمایا لینا میرے بطری محمد کریم نو تو گالیاں کٹیں دارے آئے تین پتہ نہیں محمد کریم دا چاچا موجود ہے پھر چاچا نو اپنے بطریاں تے بڑے ماڑوں دے
بھتریاں نو اپنے چاچا دے بڑے مان ہوندے لیکن قربان جاواں قیامت دی سویر تائیں امیر حمزہ جیا چاچا کوئی نہیں آونا میرے محمد کریم جیا بھتریا کوئی نہیں آونا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تاکید نعرہ حیدری حضرات محترم جدو آپ نے گل کی تھی اسا کیا میں چنگا کیتا ہے حضرت امیر حمزہ دے ہاتھ دے اندر کمان آئی آپ نے ابو جال دے سرچ مار کے دا سر پھوڑیا ہے زخم کیتا ہے آپ نے فرمایا تو میرے بھتریے دے خلاف بک بک کرے نئے میں بیت اللہ دے سامنے کھلو کے اعلان پیا کرے نئے لا الہ الا اللہ محمد رسول اللہ حضرات گرامی میرے محمد کریم دی فوج دے اندر دل بدن اضافے پیوں دے کدے حضرت سہیب رومی کلمہ پہ پڑھ دے کدے حضرت بلال کدے حضرت سیدنا فاروق اعظم پہ کلمہ پڑھ دے کدے حضرت سیدنا امیر حمزہ سرکار کلمہ پہ پڑھ دے حضرات محترم جماعت مستحکم ہوندی گئی ایک موقع تے حضرت سیدنا صدیق اکبر سرکار اسلام دی صبح دا باپ میرے نبی دا پہلا مرید ہے میرے نبی دا پہلا خلیفہ ہے حضرت ابو بکر صدیق ہجرت والی رات بیت اللہ چھوڑ دیتا لیکن رسول اللہ نے چھوڑیا سبحان اللہ رسول اللہ نے نہیں چھوڑیا حضرت سیدنا صدیق اکبر سرکار بہو عاشق عشق دے دعوے کیتے تے صدیق دا عشق کمالے طاہر یار غار والی دند راسن لوگ مثالے عشق نے آن بہاریاں دیوائیاں تے دتا گھر دا سارا مالے اتنا پختہ سنگت دا یارو ستا اج بھی رسول دے اللہ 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 حضرات محترم توجہ فرماؤ جڑے جڑے تھکے بیٹھے ہو بلا ہاتھ کھڑا کر کے آکو سبحان اللہ ماشاءاللہ یہ تو تریے ہسیا ہوا ہم تھک گئی یا رسول اللہ حق چاریا یا علی حضرات محترم ایک دیو فجر دی نماز پڑھیے میرے پاک نبی نے تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی طرف منہ کیتا ہے فرمایا میرے غلاموں آج روزہ کہیں رکھے حضرت سیدنا فاروق اعظم مرد کردن یا رسول اللہ میرا ارادہ رات نو ہا کہ میں دھمی روزہ رکھ ساں لیکن روزہ رکھ نہ سکیا تے نال ہی سیدنا صدیق اکبر موجود ہے نرج کی تھی یا رسول اللہ آج روزہ میں رکھے ہوئے ہے بولو سبحان اللہ کتھو لائے وہاں جنگلہ مجمع بلند آواز نال سبحان اللہ یا رسول اللہ آج روزہ میں رکھے ہوئے ہے میرے پاک نبی ویکھے تے سرکار مسکراں پہن پھر میرے نبی نے فرمایا میرے غلاموں آج تو آڑے جو کیڑا ہے جیڑے مسکین نو کھانا کھوایا ہوئے حضرت سیدنا فاروق اعظم عرض کردن یا رسول اللہ ارادہ تا میرا ہاں لیکن میں کام کر سکیا نہیں صدیق سونا عرض کردہ یا رسول اللہ میں جڑا مسجد چاہیاں ویکھے ایک سائل بیٹھا میں اپنے پوتر حضرت عبدالرحمن دے ہتھی روٹی دے کے گلی سونے مسکین نو کھانا کھواوڑا لئی کام آج میں کیتا ہے میرے پاک نبی نے فرمایا میرے صحابہ کون ہے تو آڑے جو جیسا آج کسے مریض دی عیادت کی دی ہوئے حضرت عمر عرض کردن یا رسول اللہ دل تھا لیکن کرنا سکیا حضرت صدیق اکبر عرض کی تھی یا رسول اللہ آج ایک کام میں کیتا ہے عبدالرحمن ابن عوف دی طبیعت خراب آئی یا رسول اللہ آج ایک کام بھی میں کر کے آیا میرے پاک نبی مسکرا پین فرمایا صدیق تیرے جنتی ہو منے شک کی کوئی نہیں بولنا سبحان اللہ
فرمایا صدیق تیرے جنتی ہونے چے شک ہی کوئی نہیں. میرے پاک نبی نے فرمایا جس بندے اللہ دے رستے دے اندر مال دیتا ہوئے, جس کوئی جوڑا اللہ دے رستے دے اندر دیتا ہوئے, فرمایا قیامت آلے داڑے جنت دے دروازے چونو آواز آسی. میرے نبی نے فرمایا جنت دے 8 دروازے, ہر دروازے چوں مختلف لوگاں نو آواز آسی. نماز پڑھن والے نو باب الصلاۃ چوں آواز آسی, صدقہ دیون والے نو باب الصدقے چوں آواز آسی, روزہ رکھن والے نو باب الریان چوں آواز آسی. صدیق سونا عرض کردا ہے یا رسول اللہ کوئی ایہو جہی مرد کلندر ہے کہ جس نو 8 دروازے چوں آواز آوے. میرے نبی نے فرمایا صدیق او واحد ہستی تو ابو بکر صدیق ہے جنو 8 دروازے چوں آواز آندی پئی ہو سی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ آباب دی وقار اس واسطے دسی پڑھتے رانے آئے. کتنا بلند مقام میں پایا صدیق نے, کتنا بلند مقام میں پایا صدیق نے, کتنا بلند مقام میں پایا صدیق نے. بستر نبی دے کو لگایا صدیق نے, بستر نبی دے کو لگایا صدیق نے. حضرات گرامی توجہ فرماؤ. میرے آقا امام الانبیاء سید الانبیاء دے غلاموں اللہ کریم نے ہجرت واسطے حکم فرمائے. میرے آقا امام الانبیاء نے ہجرت والی رات صحابت نگاہ ماری, سوا صدیق اکبر تو نظر کوئی نہ آیا نال لیوین واسطے. میرے پاک امام الانبیاء جڑا بسترے تے سمامن دے واسطے نگاہ ماری, سوا حسین دے بابے تو نظر کوئی نہ آیا. اس واسطے اسی سنی ہے مولا علی دے وی نوکراں تے بولو مولا صدیق اکبر دے وی غلام. حضرات محترم تسا تھکے بیٹھے ہو, اگر سارے دا ارادہ ہوئے تو ایک باری بازو بلند کٹ کیا کو سبحان اللہ سبحان اللہ. حضرات محترم ہجرت دی رات میرے آقا امام الانبیاء نے پوچھا ہے مولا نال کیا نہ لے ونجاں. بے نیاز نے فرمایا سوڑے اپنے بڑھڑے یار صدیق نو لے ونج. آج حسنین بھائی سرگو دے وینا ہوئے, سفر دے وینا ہوئے, پنڈ جو ویدہ ہے میں ایو جا بندہ تلاش کراں او جڑا میری عزت دا بھی رکھوالا ہوئے, جڑا میرے مال دا بھی رکھوالا ہوئے, جڑا میری جان دا بھی رکھوالا ہوئے. میرے آقا امام الانبیاء جدو ہجرت کرنی آئی عرض کی تھی مولا نال کہن لے ونجا. اللہ کریم نے فرمایا محبوبہ اپنے سونے یار صدیق نو لے ونجا. مولا بسترے تے کہن سواوا, فرمایا اپنے بھرا علی نو بسترے تے سوا. میرے آقا امام الانبیاء ہجرت والی رات نکلے, چل دیاں صدیق اکبر دے دروازے تے پہنچل. ساری کائنات میرے محمد کریم دے دروازے تے آئیے. 1,24,000 صحابہ کم و بیش میرے پاک نبی دے دروازے تے آئے. حضرت عمر میرے نبی دے دروازے تے, حضرت فاروق اعظم میرے نبی دے دروازے تے, حضرت عثمان میرے نبی دے دروازے تے, مولا علی میرے نبی دے دروازے تے, حضرت بلال میرے نبی دے دروازے تے, حضرت صہیب رومی میرے نبی دے دروازے تے. لیکن میں قربان جاواں ہجرت والی رات سونا ابو بکر صدیق سونا میرا نبی ابو بکر دے دروازے. سبحان اللہ. حضرات محترم جنہ دروازے تے پہنچل, دروازے تے دستک دیتی ہے ابو بکر صدیق نو. ایک موقع تے میرے نبی نے فرمایا صدیق ایک رات آمنی ہے تو تے میں رلیاں سفر کرنا ہے. صدیق اکبر فرمائندہ ہے فواللہ میں اللہ دی ذات دی قسم ہے میں اس رات تو بعد کدے ستا ہی نہیں آ کہ ہو سکتا یہ رات آ ونجے تے صدیق ستا ہوئے میرا سونا نبی دروازے تے کھلوتا رہے. وانج کے صدیق سونے تے دروازے تے جدو میرے نبی جاگ دے بیٹھو, ایک بار سبحان اللہ بولو. میرے نبی نے جدو دستک دیتی ہے نا تے صدیق اکبر پوچھتا ہے من دکل باب کون؟ میرے نبی نے فرمایا انا محمد الرسول اللہ. ابو بکر صدیق دروازہ کھول, میں دو میں جہانہ دا سلطان آمنہ دلال محمد عربی آیا کھلوتا. صدیق سونا عرض کرتا یا رسول اللہ پچھلی رات خیر ہے. میرے نبی نے فرمایا
کر یار صدیق تیاری ساڈے ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈے ازلاں تو ہے یاری ہجرت دی منزل باری ہجرت دی منزل باری کر یار صدیق تیاری کر یار صدیق تیاری ساڈے ازلاں تو گے یاری کر یار صدیق تیاری ساڈے ازلاں تو گے یاری حضرت ابو بکر صدیق کے عرض کر دینا میری حاضری آقا جانے میری حاضری آقا جانے جند جان کرا قربانے میرے واس وچ نہیں انکاری ساڈے ازلاں تو ہے یاری سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرات محترم میرے آقا امام الانبیاء نے ہجرت فرمائی سرکار غار شور تائی پہنچے عرض کردن سونا تسا تھائی باہر کھلو میں پہلے غار نو صاف کر لئی ہو سکدا وچ کوئی موزی نہ بیٹھا ہوئے صدیق اکبر اندر تشریف لے گئے آپ نے غار نو صاف کیتا اندر وچ سوراخ ہے تمام سوراخاں نو بند فرمائے لیکن دو سوراخ بچ گئے یہ ایک سوراخ بچ گئے عرض کردن سونا تشریف گرنا ہو غار تصاف ہو گئی ہے میرے آقا اندر تشریف لے آئے ان توجہ فرما مقام شہبہ تو واپس پیان دل عصر دے نماز تو پہلے میرے نبی نے فرمایا علی جی یا رسول اللہ فرمایا نیند رہوں دی پئیے سونا والوا میرے واسطے کے حکم ہے فرمایا میں سوؤں یا رسول اللہ سہیں پاؤ فرمایا علی انج نہیں سونا جھولی تیری ہو سی سردوں میں جہانہ دے سردار محمد عربی دا ہو سی سبحان اللہ بولو سبحان اللہ جھولی تیری ہو سی سار کہندہ ہو سی میرا ہو سی میرے آقا امام الانبیاء اتھے آرام کیتا ہے سونے سہیں پہن لیکن اتھے میرے پاک امام الانبیاء سید الانبیاء آپ دا سر سونے ابو بکر صدیق دی گو دے سونے دے چہرے دیاں زیارتہ کریندہ بیٹھا ہے ادو ساپ اپنا کام کریندہ بیٹھا ہے جدو ساپ ڈانگا ماریا تے صدیق دے اندر زہر نے اثر کیتا ہے تے سونے صدیق اکبر پاک دیا اکھا جو آسو آئین میرے محمد کریم دے چہرے تے پین سرکار نے چشمان رحمت کھولیاں تے ساپ پاردے کرتا ہے صدیق میرا بڑا پرانا زہرہ اگر اس نو میں پہاڑ تے سٹا انہوں اگ لگ بن جاتا تو کوئی نہیں آپ مسکرا پین فرمایا کالا میں کے کراں پیران تے دکھے جھولی دے اندر دو میں جہانہ دا سکھ محمد کریم موجود سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرات محترم توجہ فرماؤ میرے آقا امام الانبیاء سید الانبیاء دے غلاموں مصر دا بازار ہر پاسے شوشہ چھٹ گیا ہے کہ زلیخہ زر خریدے غلام تے فریفتہ ہو گئی ہیں اس دے عاشق ہو گئی ہیں دل دے بیٹھی ہے جاگ دے بیٹھے ہو ایک بار سبحان اللہ سبحان سناؤ اللہ سبحان اللہ آکے غلام تے رہ گئی ہیں غلام نو دل دے بیٹھی ہے مصر دیاں تمام عورتاں نے رئیساں تے نواباں دیاں عورتاں نے چیمے گویاں کرنیاں شروع کر دیتیاں نی زلیخہ کچھ حیا کریاں کچھ شرم کریاں تو وڈے گھر دی عورت آئے تو عزیز مصر دے بیوی آئے ایک غلام تے دل دے بیٹھی ہیں غلام نو عاشق ہو گئی ہیں ہولی ہولی اے گلہ چل دے ہاں زلیخہ دے گلہ تائیں پہنچ گئی ہیں کہ میرے تے اعتراض پیوند ہے عورتاں جناب والا گلہ پیاں کریں دیاں زلیخہ نے ایک بہت بڑی دعوت دا احترام کیتا ہے بہت بڑی دعوت دا انتظام کیتا ہے جناب والا وڈیاں وڈیاں عورتاں تمام رئیساں تے نواباں دیاں
بیویاں انہوں نے جناب والا زلیخہ نے بلایا ہے بہت بڑی دعوت کی تھی ہے دسترخوان رکھیا ہے دسترخوان تے کھانا رکھیا ہے تے فروٹ رکھے ہر عورت دے سامنے زلیخہ نے ایک چھری رکھ دیتی ہے جدہ دسترخوان سج گئے وہ ساریاں عورتاں آ گئی ہیں حضرت یوسف علیہ السلام کول زلیخہ گئی ہے ہاتھ جوڑ کے آدھی ہے وے یوسفہ اتھے میری بستی ہو گئی ہے ہون میری عزت تو نہ بچائیں تے بچ دی کوئی نہیں آپ نے فرمایا او کیویں آکے یوسف ایک باری انہاں عورتاں نو زیارت کرا انہاں عورتاں دے سامنے آ حضرت یوسف علیہ السلام نے اے نہیں فرمایا زلیخہ کل تا تو میں نے بدنام کیتا کل تا تو میرے ہوتے تو مت لوائی آئی کل تا جناب والا تو میرے ہوتے بہتان بازیاں کریں دیاں رہیاں کیوں نہیں یوسف علیہ السلام آکھیا کیونکہ یوسف بھی کریم ہے یوسف دا بابا یعقوب بھی کریم ہے آپ دا دادا بھی کریم ہے پردادا بھی کریم ہے آپ نے فرمایا زلیخہ میں بھی نبی ہاں میرا بابا بھی نبی ہے میرا دادا بھی نبی ہے اساں تا لوکاں دیاں عزتاں بجاون واسطے نہیں آئے اسی تا جہان دے اندر لوکاں دیاں عزتاں بناون واسطے آیا آپ نے فرمایا کوئی گل نہیں حضرات محترم یوسف علیہ السلام جدو سامنے آئے نا تے زلیخہ پیا دی او سامنے ویکھو میرا یوسف او ویکھو یوسف خدا دی قسم اللہ اکبر یوسف علیہ السلام تے جدو ندیاں نگاہاں پیاں تے مڑ ویدھیاں ہی رہی فلما رأينه أكبرنه وقطعنا أيديهن وقلنا خاشا لله ما هذا بشرا ویدھیاں تے ویدھیاں پیاں انہاں کیا نہیں یہ تا کوئی مقرب فرشتہ معلوم اللہ دا پہ ہوندہ انسان تا ہے ہی نہیں یہ کون ہے انہاں کیا یہ تو یوسف ویدھیاں رہی ہیں تو ادھے فروٹ دی بجائے اپنی یہاں ایسے موقع تے آکے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی گرمیہ دا موسم بھائی ظفر تے سرکار دے چہرے انور تے پسینہ پہ آندہ تریلی آندی پہ یہ قطرہ پسینے دا شام تلہ ڈھاندہ پیا اما عائشہ صدیقہ ویکھیا تے ویکھ کے مسکران پہیاں میرے پاک نبی نے فرمایا عائشہ کیوں پہ مسکرانی ہے اما عائشہ صدیقہ فرمایا لوامی زلیخہ لو رأینا جبینہو لوامی زلیخہ لو رأینا جبینہو لأسرنا بالقطع القلوب علی الیدی لوامی زلیخہ لو رأینا جبینہو لوامی زلیخہ لو رأینا جبینہو لأسرنا بالقطع القلوب علی الیدی حضرت حسان بولے خلقتا مبرم من کل عیب وآسن ملک لم ترکت عینی واجمل ملک لم تلد النساء خلقت مبرم من کل عیب کأنک قد خلقت کما تشاء اس موقع تے آکے پنجابی دا شاعر بولے ہیں لور مکھڑا تے زلفان کالیاں لور مکھڑا تے زلفان کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں قاسم صاحب تھوڑا جاگو میں تھوڑی فرمائش بھی پوری کرنی ہے حضرات محترم توجہ فرما آج میں پروگرام بڑھ کے آیا حسنین نو بھی میں کہ میرا دل پیادا ہے میں 3-4 گھنٹے واز کرے سو کتنے گھنٹے ویسے ہوں میں فی سالہ مولویاں 45 تو گیا کدی نہ بائے یہ گل بھی حقیقت ہے بار بار گھڑی وے دے رہا ہے جدو 40 تو 45 منٹ ہویا بس کھیڑ ختم یقین کرو جدو نواب دے چکو میں فون ویندا ہے نا ملک حسنین دا اس لئے میں بڑی خوشی ہوندی سبحان اللہ یہ حقیقت گل ہے یہ تو آڑیاں محبتاں میں نے خطیب بنایا ہی تو سائیں ہوں سبحان اللہ سبحان اللہ سب تو زیادہ میری تقریر ہوئی ہیں تو نواب دے چکے چ ہوئی ہیں یا ہن بچے تے جوان ہوئے بیٹھے نا جڑے ہن پیسے سٹیں دے ودے اس لئے دودھ پی دے ہیں جس لئے دمائی کھونا شروع کیتا
اور یقین کرو اگل داڑے فون آیا میرے دیرو وہ استاد علی مسجد پروگرام جڑا ہویا محرم شریف دا نور پور تھلو فون آیا بندے پوچھ دے پین استاد جی پر تواڈا او پروگرام جنگ چلے آئے پتہ نہیں کتھے کتھے چلے آئے تو نواب دے چک دے فیض دعا کرو اللہ کریم اس چک دی سلامتی فرمائے آمین آمین اور گھنٹہ سارا تو ہو گیا اور ایک گھنٹہ اور پچا لے سو برداشت سبحان اللہ ایک گھنٹہ تو ہو حسنین کالا پیا بیٹھا ہے میں پتہ لگتا پیا تو ان گوڑے تے ہویا بیٹھا ہے ویکھ لو بیچارہ حالانکہ استاد دی طبیعت بس ساڈے تھوڑی جی مہربانی نال اللہ پاک استادوں نے صحت آمین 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 بھائی ڈاکٹر صاحب دی بڑی منت محتاجی کر کے میں کہ جو استاد ساڈے عظیم سرمایہ ہیں بے شک استاد دی چک نال استاد ہونڈائی تے جدو بر ربیع الاول نو اللہ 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 سبحان اللہ کیا بات ہے ماشاءاللہ حضرات محترم انہاں عورتاں نے جدو ویکھے بجائے فروٹ کٹن دے اپنیاں اگلیاں کٹ لیاں تے نال انہاں آکھیا ہے کہ اے تا اللہ دا کوئی مقرب فرشتہ معلوم پہ ہوندا ہے ہن توجہ کر جنہ عورتاں مصر والے دیاں سامنے یوسف علیہ السلام دا جلوہ انہاں نے اپنیاں اگلیاں کٹیاں دا ڈر تے خوف تے خطرہ تے درد کوئی نہ تے جس ابو بکر صدیق دے سامنے دوویں جہاناں دا سلطان محمد ہوئے انہوں سب دے ڈنگ دا کیا اثر ہوئے ڈپ دے زہر دا کیا اثر ہوئے سبحان اللہ سبحان اللہ آباب دی وقار توجہ فرماؤ میرے پاک نبی نے فرمائی تھا گل تبدیل پئی ہوندی ایک بار سبحان اللہ سناؤ سبحان اللہ مولا دے منن والے بالے بیٹھے ہو سبحان اللہ پائیں تن پاک دا ذکر سنن والے تے کرن والے حسنین دا سیندا ایک استاد جلالی صاحب بڑے سونے قصیدے سنے سبحان اللہ اے بہاراں ساریاں انہاں دے نال مسجد سونی بن گئی مسجد دا ماحول سونا بن گئے دعا کرو اللہ کریم اللہ دی ذات دی قسم میں ممبر تے بیٹھ کے گل کریندا پے آج تئی میں جتنے علماء فضلاء اتقیاء قاری نقیب ادیب سارے نو دعا ہی دیتی آج تئی میں کسی تو جیلس اے مقام تے پہنچیں گے اس واسطے آج کسی تو سڑیا نہیں جس نو ویکھے دعا کیتی وہ مولا میں نہیں انجار چا بڑا جس نو ویکھے مولا سانوی انجار چا بڑا وہ دعائیں کریں دے رہے ہیں اللہ کریم مقام عطا کریں در اس واسطے جدو کسی نو ویکھو سڑو نہیں اس کان دعا کرو مولا این جا دیتے ہی تیرے کارخانہ قدرت اندر کیڑیاں کمیاں مولا انجار سانوی عطا چکا سبحان اللہ دعا کرو جد جوے جوے دعا کریں دا ویسے اللہ پاک تین بھی رنگ اور بخت حضرات محترم توجہ فرماؤ صدیق اکبر پاک دی ایڑی تے میرے نبی نے لعاب دہن لگائے میرے پاک نبی نے فرمایا صدیق جی یا رسول اللہ فرمایا پیر اگا کر ابو بکر صدیق نے پیر اگا کیتا ہے میرے نبی نے لعاب دہن لگائے لعاب دہن لگا کے ملے آئے فرمایا یارا دسا درد ٹھیک ہے یا ہوندہ پہ ہے عرض کی تھی یا رسول اللہ تواڈی نبوت دی قسم ہے سونیا میں نے پتہ نہیں لگا لعاب پہلے لگائے یا اللہ نے شفا پہلے عطا کی تھی غلام عباس صاحب توجہ کرے آئے لیکن میرے آقا امام الانبیاء 39 دہاڑے ہو گئے 39 دہاڑے کتنے دہاڑے 39 دن ہو گئے خیبر دا قلعہ فتح نہیں پہ ہوندا خیبر دا قلعہ فتح نہیں پہ ہوندا صحابہ آئین میرے پاک نبی دی خدمت دی اندر عرض کی تھی حسین جیوی مہربانی کا راج 39 دیواراں ہو گئیں سونا خیبر دا قلعہ فتح نہیں پہ ہوندا میرے پاک نبی نے فرمایا میرے صحابہ سم پو سویرے خیبر دا قلعہ فتح ہوئی سی یا رسول اللہ کی میں فتح ہوئی سی فرمایا سویرے میں اس بندے دے ہاتھ دے اندر جھنڈا تے علم نہ پیسا جیڑا اللہ نال بھی پیار کریں دا ہو سی جیڑا اللہ دے رسول نال بھی پیار کریں دا ہو سی جیڑا اللہ نو بھی پیارا ہو سی اللہ دے رسول نو بھی پیارا ہو سی سویر دا ٹائم میرے پاک نبی نے نماز پڑھائی ہے 1400 صحابہ ہیں سارے آکے میرے نبی دے خدمت دے اندر آکے بے گئے میرے آقا امام الانبیاء نے نگاہ دوڑائی ہے سارے صحابہ نو ویکھے سارے صحابہ نو ویکھے فرمایا این علی ابن ابی طالب
نہ نہ سر ہے نہیں کر کے تے علی سنیندا ہی نہیں سبحان یہ اللہ تو سجا بازو بلند کر کے سنیندا ہے علی سبحان نہ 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 اللہ بلند کر سبحان اللہ میرے نبی نے سجا بازو بلند کر کے نہ فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا تو سا موڑیں جے سر ہلا کے سن نعرہ حیدری حضرات گرامی ساڈا کیتا ہے پڑھنا قصیدہ میں حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی نا بلند غلام عباس زرگر صاحب تو ستا باز بلند کرو نا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا وہ مل کے سناؤ اے سارے سناؤ اے نعرہ علی دا وہ پڑھنا قصیدہ حق دے ولی پڑھنا قصیدہ عقیدہ ولی دا پڑھنا حضرات محترم میں دعا کرسا خالق کائنات خرم صاحب توڑیاں تمام مشکلہ آسان فرمائے صدقہ نواب کربلا دا صدقہ شہید کربلا دا میرا پاک مولا نیک اولاد نصیب فرما زندگی آلہ بیٹا عطا فرما بچڑا عطا فرما میرے بھائی محمد قاسم صاحب میں دعا پیا کردہ مولا انہا دعانو جیوانا لے بیٹے عطا فرما صدقہ امام حسن دا صدقہ اس امام حسین دا حضرات محترم خالق کائنات تمام بے اولادانو صالح اولاد عطا فرمائے میرے پاک نبی نے فرمایا لوگو میرا بھرا علی نظر نہیں پیاندہ یا رسول اللہ علی دیا اکھا دے اندر درد آشو بے چشمے میرے نبی نے فرمایا گھناؤ میرے بھرا علی کو علی مولا نو لے آیا گیا ہے جڑا سامنے آئے میرے پاک نبی نے فرمایا علی جی یا رسول اللہ فرمایا بھراوے خیبر دا قلعہ نظر آندہ پی عرض کی تھی آقا میری اکھا دے اندر درد اکھا دے اندر تکلیف ہے میرے نبی نے لو آبدان لگائی ہے فرمایا ملک وے خیبر دا قلعہ نظر پیان دائی ہاتھ جوڑ کے عرض کی تھی سونا انتا خیبر دا قلعہ کجا عرش دے قلعے بھی نظر آ رہے ہیں سبحان اللہ سبحان اللہ اس دور چ مڑ اے ایک دوے دا تعارف ہوندا ہا اپنے اپنے تعارف کریندے ہیں تے جڑے چودھری ہوندے ہیں او کمیاں نال جنگ بھی وہ آدھن تیرے نال سے جنگ نہیں کرنی ہٹ وہیں کو ساڑھے جی اکال جدو مرحب دے سامنے آئیں تو اس رجز پڑھیں سمتنی امی مرحب کہ میری ماں میرا نام مرحب رکھے پردہ لگایا آخر دندر میرے پیر علی نے فرمایا لینا تیرا نام تیری ماں مرحب رکھے تے میرا نام بھی کوئی حولہ ڈورا نہیں میری ماں بھی میرا نام حیدر رکھے سبحان اللہ فرمایا میری ماں بھی میرا نام ہو حیدر حیدر بولو حیدر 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 میں دم دم کہنا نا سم گئے ہو تھوڑا جا ہاتھ کٹو بازو بلند کرو میں دم دم کہنا تھوڑا جا کیمرہ پھر آئے تاکہ سارے انہوں کیچ کرے آئے تے بازو بلند کر کے 5 ویری پڑھ لائے میں دم دم کہنا علی علی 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 بھاوے روکے سارا جگ میں لو بھاوے روکے سارا جگ میں لو میں نعرہ لانا
علی علی میں دم دم کہنا علی علی میں دم دم کہنا علی نا نا پانچ میری اچھا کیا کہ میں دم دم کہنا علی علی میں دم دم کہنا علی علی میں دم دم کہنا علی علی میں دم دم کہنا ہاتھ بلند رکھا ہے ہاتھ بلند رکھا ہے بھاوے روکے سارا جگ میں لو بھاوے روکے سارا جگ میں لو میں نعرہ لانا علی علی میں دم دم کہنا علی علی میں دم دم کہنا علی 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 نال بغض رکھے ایویں تو نکمے آ علی نال بغض رکھے ایویں تو نکمے آ اتھے تیرا حج ہووے جتھے علی جمعہ میں دم دم کہنا علی علی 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 بھاوے روکے سارا جگ مینوں آخری واری آخری واری آخری واری بھاوے روکے سارا جگ مینوں میں نعرہ لانا علی علی میں دم دم کہنا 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 علی علی اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق چاریا یا علی حضرات محترم حضرت امام حسن استاد حضرت سیدنا امام حسن حضرت سیدنا امام حسین امام حسن نے پیدل حج بہت ڈھیر کیتے ہیں جدو آخری پیدل حج واسطے گھروں تیاری کیتی ہے نواب کربلا حضرت سیدنا امام حسین آئے عرض کیتی ویرا میں سنے تو سا پیدل حج واسطے ارادہ کیتا ہے فرمایا ہاں امام حسین آدھن ساڑھے کل سواریاں موجود ہیں ساڑھے کل ڈاچیاں موجود ہیں مہرے موجود ہیں تو ویرا پیدل کیوں میں دیو فرمایا منان مصطفیٰ کو سنے پیدل حج کریے اللہ ڈھیر ثواب دے دے سبحان اللہ انشاءاللہ تو لطف ہو سی ایک باری سبحان اللہ سنا سبحان اللہ فرمایا میں پیدل ونجنے مڑ بھرا بھراواں دے مان تو ہوندے نا بھرا بھراواں دے فخر ہوندے تے عرض کیتی ویرا وات میں تو حق لے کوئی نہیں گلنا میں تواڈے نال ہوساں دو بھرا ہوساں حضرت عبداللہ بن جعفر آپ جو سنے پترے رہن تو نہ کہ میں تو دعا بھراواں نو حق لے نہیں گلنا میں بھی تواڈے نال ہوساں حضرات محترم انہاں ترے نورانی قافلے تیاری کیتی ہے مدینے پاک کھجوراں بھی پانی بھی چایا مکے پاک والے نہ جدو سفر کیتا ہے کھجوراں کھاندے ویندن پانی پیندے ویندن تے نانے دا درود و سلام تے قرآن پڑھ دے ویندن حضرات محترم توجہ فرماؤ جدو اے چل دے جا رہے ہیں مکے پاک وال جدہ راستے دے اندر گئے کھجورا مک گئیاں پانی ختم تھی گئے حضرت امام حسین آپ حضرت امام حسن عرض کر دیں ویرا پانی مک گئے ویرا پانی ختم ہو گیا ہے جدہ مخدوم کائنات دا وصال دا وقت قریب آیا آپ نے امام حسن پاک نو فرمایا حسن عرض کی جی اماں فرمایا تو وڈا ہے حسین تیرے نالو نکائے جی اماں فرمایا بابے علی علی پیار دے میں میرے ٹور ونجن دے بعد
میرا حسین اٹھی کے راتی پانی منگ دئی میں بھی دینیا ہون پانی حسین نو تو دے میرے حسین کو پیاس برداشت نہیں ہوندی او ماں بطول اللہ جملہ جدہ یاد آیا ہے حضرت امام حسن پاک نے فرمایا ویر حسین پریشان نہ ہو میں پانی دا انتظام کر لینے حضرت امام حسن جدو چلے سامنے جھونپڑی نظر آئی ہے اس جھونپڑی دے اندر تشریف لے گئے اتھے ایک ادھیڑ عمر دی عورت آئی جدی 80-90 سال عمر آئی حضرت امام حسن دروازے دے اندر کھلو گئے دروازے دے اندر کھلو کے آپ نے حقل ماری اماں او گھر والے آؤ دروازے تے آؤ 80 سال دی عورت دی عمر دروازے تے آئی ہے حضرت امام حسن پاک دا چہرہ ویکھیا ہے قربان جاواں میرے دوستوں میرے بزرگوں حضرت سیدنا امام حسن سر کو لے کے ناف تائیں نان مصطفیٰ دی تصویر ناف کو لے کے پیرہ تائیں حسین نان مصطفیٰ دی تصویر آئی عورت دی نگاہ جلالی شاہ پئیے ویدی کھلوتی آکھے اس بہن سونا ہے آج تہیں ویکھے ہی نہیں اللہ جانے توں ایڈا سونا ہے تیرے ماں پیو کیڑے سونے سے سچیں دی کھلوتی ہیں تے آدھی کھلی وے میرا اللہ اے کیڑی ماں دی جھولی ہے جپل دارے میرا وجدان آدھے جبرائیل آکے اسی نے مائی اے او حسن جیڑا کدائیں باب مرتضی دی چھاتی تے کھیڑ دا کدائیں نانے مصطفیٰ دی چھاتی تے کھیڑ دا پوچھے کہ میں آئے ہو حضرت امام حسن عرض کی تھی اماں مسافران پانی دا انتظام کر اور آتا دیئے پانی کوئی نہیں اور سامے بکری وے اس بکری دا دودھ چوکے اپنی پیاس مکان لو پچھو امام حسین بھی آگئے حضرت عبداللہ بن جعفر بھی آگئے حضرت امام حسن نے دودھ چویا ہے سارے پیتا ہے ہن توجہ فرما حضرت امام حسن نے فرمایا اماں اگر اجازت دے میں تو تھوڑا جیا راندہ ہے اماں دوپارہ تو لے کے دیگر تائیں اسا تیرے گھر دے اندر دوپرہ کر لئیے کچھ دیر آرام کر لئیے عورت پیا دیئے میں کونوں نیا تشریف گھلناؤ حضرت امام حسن تے حسین حضرات محترم ستے رہن آرام کر دے رہن عورت کدی حسن دا چہرہ تک دی آئی کدی امام حسین دا چہرہ تک دی آئی تے آدھی ودی آئی مولا ایک ہی مخلوق ہے جدہ دوپارہ تو لے کے اثر تائیں ستے رہن اثر ٹائم حضرت امام حسن آدھن اماں میرے بھرا حسین نو بھوک لگی ہے اس آگیا یا بکری چا ذبح کرو میں لکڑیاں لے آنیاں آپ بھی کھا لے اپنے بھرا نو بھی کھوا لے حضرات محترم جدہ بکری کھا دی گئی ہے انہاں ترے نواس رسولہ نے کھا دی ہے شام دا ٹائم ہویا ہے جدو امام حسن جان لگے آپ دروازے دے اندر کھلو کے فرمایا اماں کدائیں اوکھا ویلا آونی کدائیں اوکھا وقت آونی جھکے نہیں سدھی مدینے آونی فرمایا جھکے نہیں سدھی مدینے آونی شام دا ٹائم ہے اور آدھا گھر والا آیا ہے جدوں گھر آیا ہے تے نبوت دی پیاری پیاری خوشبو آئی ہے پوچھ دے ساڑے گھر کون آئے اسا کہ نا تا میں بھی غریبنی کوئی نہیں پوچھیا صرف جا پوچھی ہم اسا کہ بہن سونے ہیں اسا کہتے بکری اسا کہ کھوا بیٹھی ہیں اسا کہ انہیں انجانا نو کھوائی اسا کہ نہیں انجان ترین کدائیں کو آکھیانے وہ مشکل بنے تے سدھے مدینے آونی آئے تو اسا کہ نشانی ہونا دیئے آج تائی 70 سال عمر ہوئی کھلوتی ہے آج تائی میری آنکھ ہونا جیا سونا ویکھے نہیں سبحان اللہ بڑا حالات پچھا ہٹنے شروع ہو گئے کیونکہ صدا انسان تے وقت ہکو جیا جا دکھ ہوئے تا سکھ آندھے جا سکھ ہوئے تا جا غربت ہوئے تا امارت آندھیے جا امارت ہوئے تا غربت تے پھر دعا کرو انشاءاللہ کوئی غریب ہی نہ ہوئے سب تو پہلے رشتہ دار سلام چھڑیں دل پھر لگ دلین دے سلام چھڑیں دل پھر آواڈی گواڈی سلام چھڑیں دل سلام بھی نہیں لیندے متا کوئی کردہ نہ مانگ لے
واہ بے نیازا جیڑا بن منگیا عوام نو پیا دینا ہے جیڑا صبح شام دے کے پچھتاندہ ہی نہیں احسان بھی نہیں جت لیندہ حضرت انسان تن بغیر منگیا دیتا ہے والوی اذان جدو آندی حیّ علی الصلاح حیّ علی الفلاح تو مسجد ناوے تانوں دکھ لگدا پیا ہوندا ہے فرشتے عرض کر دل مولا ویک تیرا بندہ نہیں پیا آندا وہ بھی غفور الرحیم ہے آتا ہے اگر فجر میرا بندہ نہیں آیا تو ظہر آوے سی اگر ظہر ٹائم نہیں آیا تا عصر ٹائم آوے سی قربان جاواں میرے دوستو جدا مائی دا دہاڑے پچھا ہٹیا ہر شے ختم ہو گئی ہے قرض دیون واسطے تیار کوئی نہیں میاں بیوی راتی اکٹھے بیٹھے ہویا ہے نا عورت پہ آدھی ہے اگر میں تن صلاح دیواں او مدینے آلے جڑے آدھے بیان آ ونیائے بھلا ونیاں انہاں ازمائیے تصحیح ہو سکتا کوئی مہربانی کر دے میاں بیوی سواری تے چڑھے کئیاں دنہ دے بعد جدا مدینے باغ کے اندر پہنچے صلاح ایو بڑھائیے کہ پہلی گلی چو گزرنے آئے پھر دوئی گلی چو گزرنے آئے والتری گلی چو گزرنے آئے کدائیں تا ملاقات ہو ویسی جدا دوئی گلی چو آئے امام حسن اپنے نوکر تے غلام نال کوئی گل پہ کریں دے آئے جدو امام حسن دے نگاہ اممہ تے پئیے امام حسن نے اممہ نو پہچان لے سبحان اللہ سبحان اللہ اممہ نو پہچانے آئے جلالی صاحب انہوں نے تا اتھے بھی پہچان دیں قبر چی پہچان دیں تے حشر آلے دیاڑے بھی پہچان کر لینی ہے کہ انہوں دی پہچان بڑی پکی تے پیڑی ہے امام حسن دی نگاہ پہ گئی آپ نے فرمایا اماں میں نے پہچانے آئی گوڑیاں تے ہتھ لا کے عرض کر دی سونا میں تا آئی تواڈے واسطے امام حسن اس عورت نو گھر لے گئے فرمایا اماں کیویں آئی ہے آکے سونیا اوکھا ویلا آ گیا ہے کوئی لنگر لین واسطے آئیاں مہربانی کرو کوئی قرضہ عطا فرماؤ آپ نے فرمایا اماں پریشان ہو مدینے والے سیداں دا لنگر آمے فرمایا اماں مدینے آلے سیدہ دا لنگر آمے ہون توجہ کرو تقریر مکائیے آج کوئی ایک آنا دے وے تکو دو چھ دیواں بدلے چو ترے چھ دیواں چار چھ دیواں پنچ چھ دیواں چھ چھ دیواں امام حسن انہوں رات رہائیے سویر دا ٹائم ہویا امام حسن پاک اپنے نوکر نو فرمایا انکار میرے خزانے چو 1000 درہم بھی امنو دیو چاہتے 1000 بکریاں ہی میری طرف امن خیرات سبحان اللہ کتنیاں بکریاں 100 نہیں 200 نہیں 300 نہیں 400 نہیں 500 نہیں 600 نہیں اچھا میں جدو احیاء العلوم چے گل پڑھی نا تے میں بھی سوچی پہ گیا واہ مولا حسن ایک کھا دیا ہے کچھ تھوڑی بالی تو 100 چدے ہوا 200 چدے ہوا 300 چدے ہوا اکٹھی 1000 بکری تے نال 1000 درہم ہاں وہ جدو دے رہے نا تے ساڑی کنڈیشن ہے کہ جدو اساں بارو لنگر لینو ہوئے تے موڑا کیندہ آئے میرے بھرا دی چولے آئے میرے ابے دی چولے آئے میرے بھتریے ایک حویلی ہے جو جدو لینا ہوئے کوئی بندہ کوئی شاید دیوڑ آوے تا اسی مڑ چلنا گنینے ہیں ساڑی یہ عادت ہے نا تے جدو اسا دیوڑ ہوئے فقیر نو ہکی گھرو دے کے آدھے نا اسی سارے بولو ہی صحیح آ جدو اللہ کو لینا ہوئے موڑا سی سارے کان وکھرا وکھرا جدو اللہ دے نا تے دینا ہوئے اسی 10 روپے دے کے آنے اسی سارے ہمیں عید آلے دیڑی نہ بلا لیکن فقیر نو اسی آدھے پہ ہونے اسی سارے اکٹھے ہیں لیکن تیری میری عادت ہے علی دے پتران دی عادت نہیں سبحان اللہ تو سا جھکے بولے ہو میں تو نے قصیدہ سنا دینا سبحان اللہ توجہ فرماؤ حسن و حسین پیارے سونے بچڑے مرتضی دے
حسن و حسین پیارے سونے بچڑے مرتضیٰ دے فرمایا کملی والے فرمایا کملی والے جنت دے گن شہزادے حسن و حسین پیارے سونے بچڑے مرتضیٰ دے حسن و حسین پیارے سونے بچڑے مرتضیٰ دے کندے آتے چایا نانے کندے آتے چایا نانے حسنین کھڑو یار کھڑو کندے آتے چایا نانے کندے آتے چایا نانے چاہ کے کھڑایا نانے جمعہ جدوں اے سونا لبگے چسایا نانے نانا جدا نبی بابا جدا علی لختے جگر نبی دے لختے جگر نبی دے ان لال زہرا دے حسن و حسین پیارے سونے بچڑے مرتضیٰ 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 دے فرمایا کملی والے فرمایا کملی والے جنت دے گن شہزادے حسن و حسین پیارے سونے بچڑے مرتضیٰ دے حسن و حسین پیارے سونے بچڑے مرتضیٰ دے حضرات محترم گلہ مکائیے سبحان اللہ امام حسن کتنی بکریاں دیتی ہیں 1000 نال پیسے 1000 درہم اچھا جدو نکلیں لگی تے امام حسن پچھو سدیا اماں میں کوئی کھاوڑے جھکل تھا نا اس نال بھرا حسینی اللہ اکبر سبحان اللہ وہ بھی علی دا پتر ہے بطول دا دودھ پیتا ہے شخیاں دی اولاد ہے اماں ادو ہی چکر لائی وائی بڑھڑی وچو آکھیا تے واقعی لاج پالو آپ بڑھڑی آدھی اپنے خوابہ تو بکریاں سنبھالنا تو میں ادو ہی چکر ہو واہ واہ میں لائی آؤں سٹاڑی ہوئی آئی بیچاری امام حسین دا دروازہ کھڑکے فرمایا کون آ کے حضور دروازہ کھولو جو تو دروازہ کھلے آپ دی نگاہ پہ پہچان لے فرمایا او امائیں فرمایا او آج اوکھا وقت آ گئے تو میں کہ مدینے والے سیدہ کو لو پیننا وہاں آپ فرمایا امائیں بھی کوئی گل لے جتے خلقت پہ لیندی ہے تم ہی گھن آکے حسن بھرا در گئیاں ہیں آکے حسن تیرے بھرا 1000 بکریاں ہی دیتی ہیں تے 1000 آپ فرمایا اپنے غلام نو انکر 1000 دیرہ میری طرفوں چدے تے 1000 بکریاں ہی امانو میری طرفوں چدے سبحان اللہ کتنی ہو گئیاں لکو توک بندہ 2000 بکریاں دے بندہ اچھا نکلیں لگ گئے تھے آپ فرمایا اممہ کھلو ساڑھے نال ساڑھا پتریر عبداللہ بن جعفر ادو بھی چکر لا جنین دیتیاں اے بھی تو قابو کر دیا پیسے ہی قابو کر میں ادو چکر ماریاں ادھے گئی دروازہ کھڑکایا عبداللہ بن جعفر پاک ویکے پہچان لے فرمایا دوں بھراواں چوکھا دیتا مال کہ 1000 بکریاں دیتیاں تے 1000 آپ اپنے غلام نو فرمایا 1000 درہمی میری طرفوں چدے تے 1000 بکریاں ہی اممہ نو دے استاد جی اممہ بکریاں چکی ویندی آئی تے آدھی ویندی آئی علی دے لال نے لجپا لے نسلا تار دین دینے علی دے لال نے لجپا لے نسلا تار دین دینے علی دے لال نے لجپا لے نسلا سیدہ دا لنگر وڈی دا پہ جنہ جنہ لنگر لینا ہے بازو بلند کر کے میرے لال پڑھو میں دعا کر سا میرا مولا
آج رات دا صدقہ سجدہ دے لنگر دا واسطہ میرے بھرا خرم اور محمد قاسم دوسرے بھائی محمد قاسم انہاں دے گھرانو شاد و آباد فرما مولا جی میں بڑھڑی نو نوازیا ہے انہاں نو ہی نوازو تسا دین دیتا ہو اللہ دی عطا نال جی میں بڑھڑی آدھی ودی آئی علی دے لال نے لجپال نسلا تار دے دینے علی دے لال اللہ آباد رکھے میرے ویر غلام عباس نصیحت عطا فرمائے علی دے لال نے لجپال نسلا تار دے دینے علی دے لال نے لجپال نسلا تار دے دینے کرم دیا کر کے او نظرہ کرم دیا کر کے او نظرہ اے بخت سوار دے دینے علی دے لال نے لجپال نسلا تار دے دینے علی دے لال نے لجپال نسلا تار دے دینے علی دے لال نے لجپال نسلاں تار دیں دینے علی دے لال نے لجپال نسلاں تار دیں دینے علی دے لال نے لجپال نسلاں تار دیں دینے محترم سبحان اللہ یہ تو زندگیاں ختم ہو گئی ہیں انہاں دا ذکر اور انہاں دے ذکر تے لٹن اور لٹاون والے انہاں دے خزانے بھی ختم نہیں ہوئے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا بس دو گلہ کربلا دیاں تو اس تو بعد حیدر دی اچھی سبحان اللہ سبحان اللہ حضرات محترم 9 محرم دامی دی رات نواب کربلا اپنے خیمے دے اندر موجود ہیں حضرت سیدہ طیبہ زینب پاک سلام اللہ علیہ اپنے خیمے دے اندر عشاء دی نماز مولا حسین بھی پڑھیے سیدہ طیبہ ثانی زہرا نے بھی عشاء دی نماز پڑھیے حضرت نواب کربلا حساب کرنے لگ پین ثانی زہرا قرآن دی تلاوت کرنے لگ پئی قرآن دی تلاوت کردیاں نیندر آئیے اتھائی شہیں پئین جدو نیندرے چو بیدار ہوئین آخری سلام کرن واسطے زندگی دی آخری ملاقات کرن واسطے ثانی زہرا ماں زہرا دی چادر تطہیر دی بکل ماریے اپنے خیمے چو نکلین چلدیاں بھرا حسین دے خیمے دے اندر آئین حضرت سیدنا امام حسین نے اپنی بہن دا انج استقبال کیتا ہے کہ جی میں میرے پاک نبی اپنی بیٹی حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا دا استقبال کریں دے آباب دی وقار میں عرض پیا کرداں دن نامی دا گزر گیا اگوں رات دویں دی تھئیے نکل کے زینب خیمے وچوں ونج ویرد خیمے گئی ہے جو گلاں بین براغن کیتیاں او تذات خدا نو سیئے پر ساری راہ تے او بی بی زینب مکویر دا تقدیر رہیے حضرات محترم نواب کربلا دے سامنے بہ کے عرض پیاں کر دیا شالا رات دویں دے
تے کوئی سیوریاں دی تھیوے نہ دل چڑے نہ رات مکے میرا ویر جدا نہ تھیوے حضرت سیدہ زینب عرض پیا کریں لیا نویرہ نماز عشاء دی پڑھ کے سارے وراک قرآن دے کھولے پڑھ دی جاتے آنکھیں لگ گئیں تے قرآن مجید دے کولے تے کلان دا ہم ڈٹھا گھوڑے تو تے پیالان دائیں ہولے ہولے بھیڑ غریب دی ایو گئی دعا شالا وس یکھیاں دے کولے حضرت علی حسین عرض پیا کریں دیا سارے قرآن دا کاری ہے تے سن عصمت دا نگرانے تینڈی موج کولو معلوم تھندے اے لازے دا مہمان ذرا تنیاں کھول ہن چول دیاں تے کر بھین اتے احسان او تیرا گل چمڑا میں پنجواری میں کو امڑی دا فرمان تو سارے قرآن دا کاری ہے تے سن عصمت دا نگرانے او تنڈ موج کلو معلوم تھندے اے لازے دا مہمان تے ذرا تنیاں کھول ہن چول دیاں تے کر بھین اتے احسان او تیرا پل چمڑا میں پنجواری میں کو امڑی دا فرمان اگو او بھی بھین حسین دے آئے پاویں جتنی دور دی بھین ہوئے تے سنے جس دم موت بھرا دی آئے ویرڑ کر کے پہنچ وندی ہوئے جتنی منزل را دی کل 70 قدم دی ویتھے آگے وچ کربل بھین بھرا دی اللہ جانے کیڑی مجبوری تو نہیں پہنچی لاشت جائی زہرا دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تاکید نعرہ حیدری نعرہ حیدری اللہ ہو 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 آمین حضرات محترم میں دوبارہ دعا التماس کہ خالق کائنات میرے نہایتی مہربان محمد خرم اور بھائی حسنین صاحب غلام عباس صاحب اور محمد قاسم صاحب اور دیگر انہاں دے دوست احباب خالق کائنات انہاں دی تمام مشکلاں تمام پریشانیاں اور انہاں دے تمام نیک خواہش حاجات میں پورا فرمائے اور دعا فقیر دا کم میں دعا کرنا مالک کسے ٹائم دا رحم دی کڑی چووے تے دعا قبول فرما لیندے اور میرے جتنے رفقا دوست احباب ہیں تقریباً میں ہر جگہ تے دعا کردہ رہنا تو دعا کرو کہ خالق کائنات جتنے دوست احباب ثنا خان بھائی ظفر صاحب اور استاد محترم اللہ کریم تمام نصیحت والی زندگیاں عطا فرمائے خالق کائنات تمام دے گھر شاد و آباد فرمائے حضرات محترم اے ہو جیا سونا کسے ماں نے جنیاں جویں اپنی مرضی مطابق او بنیاں سہپن نفاست تے پھلاں دا سہرا میں قربان اللہ محمد دا چہرہ
مصور نے بس انتہا کر اے سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا خالق کائنات حاضریاں قبول فرمائے مسجد نو قبلہ جلالی صاحب نو اللہ کریم دونوں جہانت اندر کامیابیاں عطا فرمائے علم دے اندر عمل دے اندر خالق کائنات اس پورے چک تے اپنی رحمتاں دیاں بارشاں نازل فرمائے اور جتنے دوست احباب انہاں دی والدین والدہ وفات پا چکی ہیں بالخصوص بھائی خرم صاحب انہاں دی امی جان اللہ کریم انہاں جنت الفردوس دے اندر اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرمائے خالق کائنات تمام دے والدین نصیحت والی زندگی عطا فرمائے وآخر دعوانا ان الحمد